السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے تو میں محترم المقام الشیخ القاری عبد الباسط منشاوی صاحب کا شکر گزار ہوں کہ جنہوں نے مجھے اپنے پروگرام میں دعوت دی اور ساتھ ایک حکم بھی لگایا کہ قاری المقری ادریس عاصم صاحب میرے استاد محترم پر آپ نے کوئی نظم لکھ کے لانی ہے۔ تو میں یہ اپنے لیے اعزاز کی بات سمجھتا ہوں کہ مجھے قاری صاحب کوئی اس طرح کی بات کرے، حالانکہ میں کوئی اس پائے کا نہ تو شاعر ہوں اور نہ ادریس عاصم صاحب پر نظم سماعت فرمائیں۔ قاری ادریس عاصم سی خادم قرآن دا، قاری ادریس عاصم سی خادم قرآن دا، کلا میں نہیں اونوں تے زمانہ سارا جان دا۔ قاری ادریس عاصم سی خادم قرآن دا، کلا میں نہیں اونوں تے زمانہ سارا جان دا۔ او فاضل مدینہ یونیورسٹی نالے عالم با عمل سی، او فاضل مدینہ یونیورسٹی نال فاضل عالم با عمل سی، چہرہ اونا دا لگے جویں کھلدا ہویا کمل سی، او زمانہ سارا اونا نو جاندہ پہچاندہ۔ قاری ادریس عاصم سی خادم قرآن دا، زہد و تقوی دی قاری صاحب اعلی مثال سن، زہد و تقوی دی قاری صاحب اعلی مثال سن، اے گل چنگی طرح جان دے جو ملے اونا نال سن۔ او 50 سال مجلس اوڑیاں وچ درس اونا دتا سی قرآن دا، کلا میں نہیں اونا نو زمانہ سارا جان دا۔ تجوید و قرات اتے لکھیاں اونا کتب کثیرہ نے، تجوید و قرات اتے لکھیاں اونا کتب کثیرہ نے، جو قرآن دے طالب علم لئی علم دا ذخیرہ نے، اونا دا دل نشی انداز سی قرآن سمجھان دا۔ انسان دین پڑھنے کے بعد اگر وہ چاہتا ہے کہ میرا فیض جاری ہو تو اتنی دیر تک اس کا فیض جاری نہیں ہو سکتا جب تک کہ دل سے اپنے اساتذہ اور اپنے والدین کی عزت اور احترام نہ کرے۔ استاداں دی فرما برداری کیتی اونا حدوں ود کے، استاداں دی فرما برداری کیتی اونا حدوں ود کے، شاگرداں نال شفیق سانو باپ نالوں ود کے، اور رو کے تلک کر شاگرد مشرق مہربان دا، او فاضل مدینہ یونیورسٹی نالے عالم با عمل سی، بر صغیر وچ قاری صاحب نے تجوید و قرات دے امام، بر صغیر وچ قاری صاحب نے تجوید و قرات دے امام، عرب و عجم دے قرآ اونا نو جان دے تمام، او موت ایسے عالم دی جویں
مر جانا جہان دا کلا میں نہیں اونا نو زمانہ سارا جان دا شہادت دی موت دیتی اللہ پاک کاری صاحب نو شہادت دی موت دیتی اللہ کاری صاحب نو مغموم کر کے ٹر گئے ہو اپنے احباب نو مینار پاکستان وچ وڈا جنازہ ہویا صاحب ایمان دا قاری ادریس عاصم سی خادم قرآن دا قاری صاحب دے تلامذہ وچ وڈے وڈے نام نے قاری صاحب دے تلامذہ وچ وڈے وڈے نام نے قاری منشاوی صاحب نال علامہ ابتسام تے حشام نے او حق ادا کر دیتا ہے نبی شاگرد اخوان دا قاری ادریس عاصم سی خادم قرآن دا جنت الفردوس اللہ قاری صاحب نو عطا دوے سب آمین کہو ایک بار پھر کہو ایک بار پھر کہو جنت الفردوس اللہ قاری صاحب نو عطا دوے کرام باران الرب اونا نو ملا دوے فاروق سلا مل جاوے قرآن نل محبتاں پان دا قاری ادریس عاصم سی خادم قرآن دا زمانہ سارا اونا نو جان دا پہچان دا کلا میں نہیں اونا نو زمانہ سارا جان دا قاری ادریس عاصم سی خادم